الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ میں کو پاک محمد عربی دے فرمان سنے دے موت آوے، جیندی ذات قدیر ہے ہر شے تے اندی شان سنے دے موت آوے، تے میری یار دعا قبول تھیوے اذان سنے دے موت آوے، ساہ نکلے کاسر سجدے وچ یا قرآن سنے دے موت آوے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، عظیم الشان فقید المثال کانفرنس دے اندر تساں احباب تشریف فرماؤ اور جماعت دے جید علماء کرام دے خطابات تساں احباب سماعت فرمیندے پیو۔ میں دعا گو ہاں آغاز اندر ہی کہ اللہ رب العالمین این کانفرنس دا آغاز کرن والے منتظمین، معاونین اور سامعین جو اس دنیا تو وفات پا چکے، اللہ پاک ایک کانفرنس انہاں واسطے صدقہ جاریہ بناوے اور اللہ رب العالمین انہاں واسطے ایک کانفرنس ذریعہ نجات بناوے، اور جو زندہ و حیات نے خاص کر مولانا طاہر خان سلفی صاحب، ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث ضلع جھنگ، اللہ رب العالمین انہاں دی اور انہاں دے تمام رفقا معاونین دی، انہاں دی مکمل ٹیم انتظامیہ دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے۔ محترم سامعین کرام، این دنیا دے اندر عظیم خزانے دے وچوں، عظیم دولتاں دے وچوں ایک بہت بڑی دولت دا نام غیرت ہے، اور اسلام غیرت دی تعلیم دینا ہے۔ بلکہ میں اپنے جماعت دے معزز اور جید علماء کرام دی موجودگی اندر ایک بات تواڈے سامنے پیش کراں تو ان دے اندر مبالغہ آرائی نہیں کہ اسلام ہی غیرت ہے اور غیرت ہی اسلام ہے۔ اسلام دا دوجا نام غیرت ہے اور غیرت دا دوجا نام اسلام ہے۔ جس بندے دے اندر غیرت موجود نہیں، اون بندے دے اندر اسلام ایمان نام دی کوئی چیز موجود نہیں، اور جس بندے دے اندر اسلام موجود نہیں، ایمان موجود نہیں، سمجھو اون بندے دے دل دے اندر بھی کہیں قسم دی غیرت علی کوئی چیز موجود نہیں۔ غیرت دا دوجا نام اسلام اور اسلام دا دوجا نام غیرت ہے۔ بے غیرت بندے دا اسلام نال، ایمان نال، دین نال کوئی تعلق نہیں۔ اگلی بات تے غور کرنا، یہ بے غیرت بندہ ایسا بد نصیب اور بدبخت بندہ ہے جیندے تے اللہ پاک نے مہر لا دیتی ہے کہ این بے غیرت قسم دے بندے اللہ پاک دی جنت نہیں وڑنا۔ ترے قسم دے بندے جنہاں دی جہنم دا ذکر نبی علیہ السلام نے کیتا اور صحیح بخاری اندر حدیث موجود ہے، انہاں وچوں دیوس بے غیرت بندہ جیندے چ غیرت موجود نہیں، وہ اللہ دی جنت نہیں وڑ سکدا۔ رب تعالیٰ دی جنت مل سی، عزت مل سی اون بندے کو جڑے بندے دے دل دے اندر غیرت موجود ہو سی۔ اور غیرت کئی قسم دی ہے۔ سب تو پہلی غیرت اللہ رب العالمین دی توحید دی غیرت ہے، اور دوجے نمبر تے اللہ دے نبیاں دے بارے اور خاص کر امام الانبیاء، خاتم الانبیاء، نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی
ذات دے بارے، آپ دی بات دے بارے، نبی علیہ السلام دی دعوت دے بارے، آپ دی نبوت دے بارے غیرت ضروری ہے لوگ۔ میں اپنے بارے بڑا غیرت مند ہاں، میں اپنی پارٹی دے بارے بڑا غیرت مند ہاں، میں اپنے خاندان دے بارے بڑا غیرت مند ہاں، میں اپنی برادری بارے بڑا غیرت مند ہاں، میں اپنے گھر دے بارے بڑا غیرت مند ہاں، میں اپنی عزت دے بارے بڑا غیرت مند ہاں، میں اپنے رشتہ داران دے دوست احباب دے بارے بڑا غیرت مند ہاں۔ جے میں رب دی توحید دے بارے غیرت مند نہیں اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے بارے، آپ دی بات دے بارے، نبی پاک دی نبوت اور آپ دی دعوت دے بارے غیرت مند نہیں تو میری خاندانی غیرت کہیں کم دی نہیں۔ سب تو پہلے ضروری اللہ دی توحید دی غیرت۔ کیویں؟ نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو آپ دا چچا ابو طالب آیا اور آ کے آکھن لگا بھتیجے میں تہاڈا بہت بڑا ساتھ دیتم، ہن بس تھی گئی ہے، مجبور تھی گیا۔ برادری دے لوگ آ کے میرے کو بہ گئے اور ترے گل ہی چاہتی ودن۔ پہلی بات یہ ہے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آئیں، ایہا پیغام گن کے ہیں کہ اپنے بھتریجے کو آکھو دولت منگے اساں دولت دیون کو تیار ہیں، رشتہ منگے اساں رشتہ دیون کو تیار ہیں، اور اگلی بات سرداری منگے، نواب بننا چاہے، بادشاہت منگے اساں سرداری دیون کو تیار ہیں۔ ایک کو مطالبہ ہے، نماز نہیں پڑھنی نہیں لوگو، ایک کی مطالبہ ہے توحید دا اعلان نہیں کرنا نہیں لوگو، ایک کی مطالبہ ہے سجدے نہیں کرنے نہیں لوگو، مطالبہ صرف ایک ہوئے اپنی عبادت کر، جی میں تیرا طریقہ عبادت کرنے دا اپنے رب دی عبادت کر، سب کو کوئی اعتراض نہیں تیری نماز تے تیری عبادت تے، صرف ہکا گزارش ہے سارے معبودوں کو کشے نہ کیا کرو، سارے معبودوں کو کشے نہ کیا کرو۔ نبی علیہ السلام دا جواب سنو لوگو، آپ نے فرمایا چاچا دولت کیا چیز ہوندی ہے، رشتے کیا ہوندن، سرداری کیا ہوندی، یہ تے چھوٹی چیز ہے، میرے ایک ہاتھ دے اوتے آسمان دا سورج گھن کے آونجن، بے ہاتھ دے اوتے آسمان دا چندر لہا کے رکھ دے من، سجے ہاتھ دے اوتے آسمان دا سورج ہوئے، کھبے ہاتھ دے اوتے چندر ہوئے، حالانکہ این نہیں ہو سکدا، این تھی بھی ونجے، اے ناممکن کو ممکن بڑا بھی گھنن۔ چاچا اے نہیں ہو سکدا کہ میں رب تعالیٰ دی توحید دے معاملے کمپرومائز کراں، چاچا میری غیرت یادی ہے شرک دی مذمت تھی دی راسی تے رب دی توحید دا اعلان تھی دی راسی، اے ہے غیرت توحید۔ اور اسلام دی ابتدا ہی غیرت تو ہے لا الہ، لا دی تلوار چل دی ہے شرک دے سینے تے، لا دی تلوار چل دی ہے بدعت تے، لا دی تلوار چل دی ہے ہر قسم دے باطل عقیدے اودے تے اسلام دی غیرت دا آغاز ہوندے لوگو، جیون غیرت دا جیون ہوندے، بے غیرت بندے دی کوئی زندگی نہیں ہوندی، اور سب تو پہلی غیرت بندے کو رب تعالیٰ دی توحید دے بارے ہونی چاہیے، جی میں نبی علیہ السلام نے غیرت سکھائیے، اور میں تھا پیغام دے ساں کوئی نہیں شریکیوں دا مشکل کشا اللہ ہے، کوئی نہیں شریکیوں دا مشکل کشا اللہ ہے، کوئی نہیں شریکیوں دا حاجت روا اللہ ہے، سخیاں دا بادشاہ ہے، سخیاں دا بادشاہ ہے، مشکل کشا خدا ہے، کوئی نہیں شریکیوں دا۔ اوے دیکھاں اے 9 مہینے تک کون ہے پلیندہ، امڑی دے پیٹ دے وچ کون غذا پچھیندا، اوے اماں دے پیٹ دے وچ کون غذا پچھیندا، بکھیاں نو رج کے یارو، اوے بکھیاں نو رج کے یارو، دیندا کھوا خدا ہے، کوئی نہیں شریکیوں دا، مشکل کشا خدا ہے، کوئی نہیں شریکیوں دا، مشکل کشا اللہ ہے، کوئی نہیں شریکیوں دا۔ پہلی غیرت اللہ پاک دی توحید دے بارے غیرت اپنے دل وچ پیدا کرو، اور دوجے نمبر تے
نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے بارے آپ دی بات دے بارے اپنے دل وچ غیرت پیدا کرو لوگو. اور اے غیرت اساں اپنی طرفوں نہیں سکھیں دے، اے غیرت اللہ پاک نے سکھائیے اور اپنی پاک کتاب قرآن کریم دے اندر نازل فرمائیے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ، سارے پڑھو درود پاک بھائی، صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی علیہ السلام دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن کریم نازل فرمایا لوگو، اور اپنے نبی محترم کائنات دے سردار نبیوں دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے بارے آپ دی بات دے بارے کائنات دے لوگوں نو غیرت دی تعلیم دیتی ہیں لوگو، غیرت دا سبق سکھائے لوگو، غیرت دا پیغام دیتے لوگو. سنو اللہ دا قرآن، سورت دا نام سورت الحجرات. اللہ پاک نے بڑا خوبصورت اعلان فرمایا. اللہ فرمایا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. اے ایمان دا دعویٰ کرن والے ایمان والے لوگو، اے مومنین دی جماعت، اے مسلمانوں دی جماعت، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. خبردار خبردار خبردار، میرے نبی دی آواز تو اپنی آواز اونچی نہ کرے، میرے نبی دی آواز تو اپنی آواز بلند نہ کرے، میرے نبی دی آواز تو اپنی آواز کو اچھا نہ کرے، میرے نبی دی آواز تو اپنی آواز کو پست رکھنے نیمہ رکھنے. وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ. جویں ایک بے نال لیندے ہو، جویں ایک بے کو سڑیندے ہو، ایویں میرے پیغمبر نے نال لاونا نہیں، میرے پیغمبر کو سڑنا نہیں. اللہ پاک نے اپنے نبی دا ادب سکھایا لوگو، احترام سکھایا لوگو. تے اللہ آخر تے فرمائے دے جے اے نہ کیتا تساں، جے تساں میرے پیغمبر دی آواز تو اپنی آواز بلند چا کیتی تے ایک بے نال جویں الیندے ہو، جویں ایک بے کو سڑیندے ہو، جویں میرے پیغمبر دے بارے بھی تساں ایویں رویہ اختیار کیتا. اللہ فرمائے دے ان تحبط اعمالکم وانتم لا تشعرون. ہو سکتا ہے اللہ پاک تواڈے اعمال برباد کر دے وے. پہلے اللہ پاک نے آغاز ایمان دا ذکر کیتا. مانا اے سمجھ آندا ہے لوگو، جڑا بندہ اللہ دے نبی دا ادب نہ کرے، جڑا بندہ نبی پاک دا احترام نہ کرے، جڑا بندہ اللہ دے نبی دی آواز تو اپنی آواز کو جان بوجھ کے بلند کرے، این تنبیہ تو بعد این وارننگ تو بعد بھی باز نہ آوے او بندہ، حتیٰ کہ ان دے عمل برباد ہوئے. او عمل نماز بھی ہو سکتا ہے، او عمل سجدے بھی ہو سکتے ہیں، او نیکیاں والے اعمال بھی ہو سکتے ہیں، تے او عمل ایمان والا عمل بھی ہو سکتا ہے. یعنی بندے دا ایمان بھی برباد ہو سکتا ہے، بندے دے نیکیاں بھی برباد ہو سکتے ہیں. کیڑی وجہ تو؟ نبی پاک دا ادب نہ کرن دی وجہ تو، نبی پاک دا احترام نہ کرن دی وجہ تو. سمجھے آندے لوگو اللہ دنیا والے کو دساون چاہندا ہے جڑا بندہ میرے رسول دا ادب نہ کرے، جڑا میرے پیغمبر دا حیا نہ کرے، جڑا میرے پیغمبر دی حدیث دا احترام نہ کرے، جڑا میرے پیغمبر دے بولاں دی قدر نہ کرے، جڑا میرے پیغمبر دی بات دا حیا نہ کرے، جڑا میرے پیغمبر دی ذات دا حیا نہ کرے، اللہ دنیا والے کو دساون چاہندا ہے انہاں سارا کوئی تعلق نہیں، انہاں ایمان کہیں کام دا نہیں، انہاں نیکیاں کہیں کام دیا نہیں، انہاں سجدے کہیں کام دیا نہیں، انہاں نمازاں کہیں کام دیا نہیں. نمازاں تا قبول تھی سن جے پیغمبر دا ادب کرے سی. جڑا بندہ نبی پاک دا ادب نہ کرے، اللہ فرمائے دا وہ بندے دے عمل برباد ہو سکتے ہیں. این آیات تو لوگو ایک عقیدہ میں کو سمجھ آئے. میں آج دی کانفرنس تساں سارے احباب کو وہ عقیدہ یاد کروا
تے پیغام پیش کرنا چاہتا لوگو اللہ دسیندا پے جڑا میرے پیغمبر دا ادب نہ کرے اندے عمل کہیں کم دے نہیں اندے نیکیاں کہیں کم دے نہیں حتیٰ کہ اندہ ایمان بھی ضائع ہو سکتا ہے اللہ دنیا والے کو پیغام پیا دیندا ہے جڑا ساڈے نبی دا حیا نہ کرے اندہ ساڈا کوئی تعلق نہیں ہی وجہ کو اتھوں میں کوئی جملہ سمجھ آئے میں بطور سبق تو کو یاد کراون چاہنا پیغام پیش کرنا چاہنا اللہ دنیا والے کو غیرت دا پیغام پیا دیندا ہے جو نبی کا نہیں وہ ہمارا نہیں جیڑا نبی پاک دا حیا نہ کرے اندہ سارا کوئی تعلق نہیں جو نبی کا نہیں وہ اے ہمارا نہیں تساں لاونا ہے تے باقی ساری تقریر انشاءاللہ میں کرے سا ذرا سارے بولو جو نبی کا نہیں وہ اوے غیرت دا تقاضا ہے چپ کیوں بیٹھے ہو اچھی بول کے دسو ہمارا یہ عقیدہ ہے جو نبی کا نہیں وہ کوئی گال ہی نہ ودا کرے کہ گستاخن منیں دے نہیں شان گھٹیں دے نعوذ باللہ کوئی اپنے باتاں بلند نہ کرے اہل حدیث کانفرنس دا پیغام سنو لوگو طالب علم اپنے علماء دی موجودگی ہے تو آدھے سامنے قرآن و حدیث دا پیغام پیش کرا کریں دے رب تعالیٰ نے غیرت دا پیغام نازل کیتے او غیرت دے پیغام بیچوں ساکوں سبق ہی کو مل دے جو نبی کا نہیں وہ سارے بولو جو نبی کا نہیں وہ اللہ دے قرآن دا دوجہ مقام لوگا اللہ پاک نے قرآن کریم دے دوجہ مقام تے بھی یہ بات سمجھائی ہے اللہ فرمائے دے فلا وربکا لا یؤمنون پہلی آیت میں تلاوت کی تھی ہے ان دے اندر بھی اہل ایمان دا ذکر ان دوجی آیت تلاوت پیا کریں گا ان دے اندر بھی اللہ پاک نے اہل ایمان دا ذکر فرمائے اللہ فرمائے دے فلا وربکا لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینکم اے میرا پیغمبر قسم چندہ پہ اللہ اپنی تو اکو تواڈے رب دی قسم اے میرا پیغمبر اللہ دی قسم ہے رب دی قسم ہے لا یؤمنون کوئی بندہ جتنے مرضی ایمان دے دعوے کرے کوئی بندہ جتنے مرضی ایمان دے مڑکے گھولے ودا کوئی بندہ جتنا مرضی اپنے آپ کو مومن سڑاوے تے لکھواوے ودا کوئی بندہ جنجھے مرضی چنگے اپنے نام رکھاوے تے سڑواوے ودا لا یؤمنون اللہ قسم چاہ کے پیا فرمائے دے اتنی دیر تک کوئی مومن ہو ہی نہیں سکتا کتنی دیر تک حتی یحکموک فیما شجر بینہم جب تک کہ وہ تو اپنا فیصل نہ منے جب تک کہ وہ تو اپنا حاکم نہ منے جب تک کہ وہ تو اپنا وڈا نہ منے جب تک کہ وہ تو اپنا قائد نہ منے جب تک وہ تو اپنا لیڈر نہ منے جب تک وہ تو اپنا رہبر تے رہنما نہ منے جب تک فیصلے تواڈے کولوں نہ کرواون جب تک اپنے مسائل دا حل تواڈے کولوں نہ پوچھن اتنی دیر تک انہاں دے ایمان دا کوئی فائدہ نہیں اتنی دیر تک مومن ہو ہی نہیں سکتا مومن بننا استے تو کو قائد مننا پوسی مومن بننا استے تو کو فیصل مننا پوسی جڑا جڑا بندہ تو کو قائد نہ مننے تو کو فیصل تسلیم نہ کرے تو ادی حدیث کو تسلیم نہ کرے تو ادے فیصلے تے نہ کھڑا ہوئے تو ادی بات کو تسلیم نہ کرے او بندہ مومن نہیں ہو سکتا این آیت وچوں لوگوں ہکو عقیدہ سمجھ آندا ہے اور میں تواڈے سامنے عقیدہ کھڑا سناواں اللہ دنیا والے کو دساون چاہندا ہے جو نبی کا نہیں وہ جو نبی کا نہیں وہ ہمارا نہیں اللہ دے قرآن دا تریجہ مقام لوگو اللہ پاک نے ہی جگہ تے بھی ایو کیدہ سمجھائے اللہ پاک نے کیا خوبصورت اعلان فرمائے اللہ فرمائے دے وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرۃ من امرهم لوگو کئی مومن مرد واسطے ٹھیک نہیں کئی مومن عورت واسطے جائز نہیں مومن مرد اور مومن عورت واسطے ٹھیک جائز اور بہتر نہیں کیڑی شے اذا قضى اللہ جڑے ویلے اللہ دا فیصلہ ونجے اللہ دے رسول دا فیصلہ ونجے اللہ تے اون دے رسول دے فیصلے دے آمن تو بعد اپنی من مرضی کرے اللہ تے اون دے رسول دے فیصلے آمن تو بعد اپنی چاہت رکھے اللہ تے اون دے رسول دے آمن تو بعد اپنی فکر تے اپنی سوچ دوڑاوے اللہ تے اون دے رسول دے فیصلے دے آمن تو بعد اپنی فکراں پیش کریں داراوے
اللہ فرمائے ہے کئی واسطے جائز نہیں، کئی واسطے ٹھیک نہیں، کئی مومن واسطے بہتر نہیں۔ لوگوں مومن بنن واسطے ضروری ہے اللہ دی بات آ ونجے تے مننی پوسی، اللہ دے رسول دی بات آ ونجے مننی پوسی۔ جے نہ منے سی تے ایمان دا کوئی فائدہ نہیں، جے نہ منے سی تے نیکی دا کوئی فائدہ نہیں، جے نہ منے سی تے مسلمان ہون دا کوئی فائدہ نہیں۔ ہی آیا تو ہی کو عقیدہ سمجھ آندے جو نبی کا نہیں وہ، جو نبی کا نہیں۔ اتھا دیں سے حدیث بخاری دیئے آدھے اپنی بخاری اپنے کول رکھ، سانپ کے رکھ اپنی بخاری، سانپ کے رکھ اپنی مسلم، اپنے حدیثاں اپنے کول رکھ۔ ساکوں بزرگاں دا آکھن کافی ہے، سارے بزرگ ساکو جڑی گال سمجھا گئے ہوا کافی ہے۔ اپنے حدیثاں اپنے کول رکھ۔ یاد رکھو لوگو جڑا بندہ نبی محترم کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث دیا ونجن تو بعد، آپ دے فرمان دیا ونجن تو بعد، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت آپ دے طریقے دیا ونجن تو بعد آکھے ساکو حدیث نہیں چاہی دی، ساکو سارے بزرگاں دا آکھن کافی ہے، ساکو حدیث نہیں چاہی دی، ساکو سارے بزرگاں دے قول تے قرار تے طریقے کافی ہیں۔ سنو لوگو اساں ایسے بندے نال سارا کوئی تعلق نہیں، کیونکہ رب دے قرآن نے سب کو ایک عقیدہ سمجھائے۔ وہ عقیدہ کیا ہے؟ ہر بزرگ بولے، ہر بچہ بولے، ہر نوجوان بول کے دسے ہمارا یہ عقیدہ ہے جو نبی کا نہیں وہ، جو نبی کا نہیں وہ۔ اور یاد رکھو لوگو میں اہل حدیثاں دا طالب علم اور ذمہ داری نال بات کھڑا کریں نا۔ کئی بندے نے اپنی فقہ دا امام کوئی اور بنائے، اپنے عقیدے دا امام کوئی اور بنائے۔ اتھا تو کو کئی نظر آسن جنہاں دے فقہ دے امام اور، جنہاں دے عقیدے دے امام اور، جنہاں دے فروع دے امام اور، جنہاں دی صبح دے امام اور، جنہاں دے کئی مسائل دے امام اور۔ لیکن سنو لوگو مسئلہ کے اہل حدیث دا ہی کو پیغام ہے، سارے عقیدے دے امام بھی اللہ دے پیغمبر، سارے فروع دے امام بھی اللہ دے پیغمبر، سادی صبح دے امام بھی اللہ دے پیغمبر، سادی شام دے امام بھی اللہ دے پیغمبر، سادے دن دے امام بھی اللہ دے پیغمبر، سادی رات دے امام بھی اللہ دے پیغمبر، سادے بچپن دے امام بھی اللہ دے پیغمبر، سادی جوانی دے امام بھی اللہ دے پیغمبر، ساڑے بڑھیپے دے امام بھی اللہ دے پیغمبر، ساڑے گھر دے امام بھی اللہ دے پیغمبر، ساڑی مسجد دے امام بھی اللہ دے پیغمبر، ساڑے دنیاوی معاملات دے امام بھی اللہ دے پیغمبر، ساڑے دینی معاملات دے امام بھی اللہ دے پیغمبر، اور ساڑی دنیا دے امام بھی اللہ دے پیغمبر، تے ساڑی آخرت دے امام بھی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سارے رل مل کے عقیدہ سناؤ جو نبی کا نہیں وہ، جو نبی کا نہیں وہ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا چاچا ابو لہب سونا بھی آ، حسن بھی ہے، دولت بھی ہے، مال بھی ہا، قریشی ہاشمی خاندان بھی ہے۔ لیکن سنو اللہ پاک نے قرآن کریم دے اندر کیا اعلان فرمائے؟ اللہ فرمائے دے تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب۔ ابو لہب کو دی دولت نہیں بچا سکی۔ میں آخری پیغام دے مارا اپنی بات کو ختم کرن لگا۔ ابو لہب کو دی دولت نہیں بچا سکی، ابو لہب کو دا حسن نہیں بچا سکیا، ابو لہب کو دا خاندان تے کنبہ تے قبیلہ تے کئی قسم دی کوئی نسبت نہیں بچا سکی۔ اللہ پاک نے لعنت پتی ہے، اللہ پاک نے پھٹکار نازل کیتی ہے، اللہ پاک نے جہنم دا بالان بنائے۔ آخر دی وجہ کیا ہے لوگو؟ ابو لہب ذلیل کیوں ہے؟ ابو لہب رسوا کیوں ہے؟ ابو لہب تباہ تے برباد کیوں ہے؟ حالانکہ مال خرچ کریں گا، حالانکہ حاجیں دی خدمت کریں گا، یہ سارے دے عمل برباد کیوں ہیں؟ ایکو وجہ لوگو یہ اللہ دے پیغمبر دا حیا نہیں کیتا، یہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال اپنا تعلق نہیں بنایا، اپنا تعلق توڑے لوگو۔ اللہ پاک نے دو تے لعنتاں تے پھٹکار نازل کر کے ایکو جہنم دا بالان بنا دیتا ہے۔ اللہ دنیا والے کو سمجھ چاہتا ہے جڑا اللہ دے پیغمبر دا حیا نہ کرے، جڑا نبی پاک دی ذات دا حیا نہ کرے، جڑا آپ دی بات دا حیا نہ کرے، جڑا نبی پاک دی دعوت دا حیا نہ کرے، جڑا نبی پاک دی نبوت دا حیا نہ کرے، ان بندے کو اللہ ذلیل کر دیں دے، ان بندے کو اللہ رسوا کر دیں دے، کیونکہ اللہ دنیا والے کو سمجھ چاہتا ہے جو نبی
کا نہیں وہ ہمارا نہیں، جے سمجھنا آوے اٹھاؤ صحیح بخاری لوگو، ایک بدبخت اللہ دے پیغمبر کو لایا، نبی پاک دا کلمہ پڑھیا، وہی لکھن پہ گئے ظالم، چند نمہاراں دے بعد بدبخت کلمے تو پھر گئے تے مرتد تھی گئے تے لوگاں کو آدھا ودا اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے نعوذ باللہ کچھ بھی نازل نہیں ہوگا، جیڑی شے میں لکھ دے نام وہ شے لوگاں کو سنا دے گا۔ لوگوں ہی اللہ دے پیغمبر دی توہین کی تھی ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بے ادبی کی تھی ہے، اللہ دے پیغمبر تے الزام تے بہتان لائے، انہا انجام کیا تھے؟ اٹھاؤ صحیح بخاری، موت آئیے لوگوں، عیسائی نے کو قبر بنا کے دفن کیتا، اگلی نمہار آئے انہی میت قبر تو باہر ہی پئی آئی، دوجی نمہار انہا وڈا سارا کھڈا کھٹے ایک دفن کیتا نے، تریجی نمہار انہی میت قبر تو باہر ہی پئی ہے، ولا انہا بیا وڈا کھڈا کھٹیا تے ایک دفن کیتا لوگوں، تریجی نمہار جڑے ویلے واپسی آئیں انہی میت قبر تو باہر ہی پئی آئی۔ اللہ دنیا والے کو سامن چاہا جڑا بندہ سارے نبی دا حیا نہ کرے، جڑا بندہ سارے پیغمبر دی عزت نہ کرے، جڑا بندہ سارے پیغمبر دی بے ادبی کرے، وہ کو اساں بھی قبول نہیں کریں دے، وہ کو ساری زمین بھی قبول نہیں کریں دی، کیونکہ دنیا والے کو اساں پیغام نے اڑا جو نبی کا نہیں وہ، جو نبی کا نہیں وہ، ماں کی محبت میں وہ پیار نہیں دیکھا، ماں کی محبت میں وہ پیار نہیں دیکھا، عالم میں نبی جیسا، عالم میں نبی جیسا غم خار نہیں دیکھا، اور دعوے تو بہت دیکھے دنیا میں، دعوے تو بہت دیکھے آقا سے محبت کے، پر دنیا میں صحابہ جیسا اظہار نہیں دیکھا، ماں کی محبت میں وہ پیار نہیں دیکھا۔